حسین تے مدینہ چلیا تو قرآن پڑھ رہا سی، مکے پہنچیا تو قرآن پڑھ رہا سی، کربلا پہنچیا تو قرآن پڑھ رہا سی، عاشورا دی رات آئی قرآن پڑھ رہا سی، شہادت واسطے گیا تو قرآن پڑھ رہا سی، نیزے دے سر چڑھے استے قرآن پڑھ رہا سی، آج بھی پیا پڑھ دے۔ پوچھ کیوں؟ فرمایا جس ماں دی گود وچ حسین نے اکھ کھولی ہے نا، اس ماں نے دے چکیاں چلاندیاں بھی قرآن پڑھیا ہے، جھاڑو دیندیاں بھی قرآن پڑھیا ہے، تسبیحات پڑھیاں نے، آٹے گدے نے تے قرآن پڑھیا ہے۔ فرمایا تربیت ماؤے کی سونی کیتی ہے، ہر ویلے قرآن پڑھ پڑھ کے سنا دی رہی، باپ دی نگاہ دا فیض اتنا نصیب ہویا کہ باپ سواری دے سوار جے ہوندا نہیں، قرآن دی تلاوت مکمل ہوندی ہے۔ حسین نے دس چھڑیا، اے میرے بابے علی نے، میری ماں زہرا پاک نے قرآن دی تلاوت دا حق ادا کیتا ہے، آج نیزے تے چڑھ کے حسین تکمیل دا حق ادا پیا کردا ہے۔ راجے تحسین پیش کرانگا انہوں جنہاں قرآن پڑھیا یاد کیتا، اللہ حسین دے قرآن پڑھنے دا صدقہ بچیو تو انہوں مزید قرآن دی نعمت عطا فرمائے۔